السلام علیکم ناظرین، کیسے ہیں؟ ٹھیک ٹھاک، راضی بازی؟ اچھا جی، اسیں آں جی موٹروے تے۔ تن گلاں میں کرنیاں، تن۔ اک میں کرنی آ جیہڑی راتیں اک ویڈیو اپلوڈ ہوئی اے، جیہدے چ اک بابا جی میرے نال سی، اوس حوالے نال۔ اک میں کرنی آ ایہہ موٹروے دے حوالے نال۔ موٹروے دی اک بڑی میں تہانوں مزیدار گل دسنی اج۔ اک میں کرنی آ اپنا شیمپو، اچار تے شہد دے حوالے نال۔ تنے گلاں۔ پہلے کیہڑی کراں؟ اوکے، جیہڑی مرضی کر لینے آں پہلے۔ سب توں پہلے کردے آں موٹروے دی گل۔ یار، موٹروے دا مینوں ایہہ دسو، موٹروے دی میکسیمم سپیڈ ہیگی 120۔ اوکے جی، 120 سپیڈ تے تسیں جا رہے او، اک بندہ پچھوں آؤندا 130 تے، 35 تے، 40 تے، رانگ، یعنی اوہ رانگ آ رہیا نا۔ 120 میکسیمم سپیڈ اے، لیکن اوہ آ رہیا 140 تے۔ اک تے اوہ بندہ رانگ آ رہیا، پلس اوہ تہانوں ڈسٹرب کردا اے تے کہندا کہ پچھے آ کے نا پوری گڈی پچھے چڑھا کے تے تہانوں پورا یعنی کہ نا ڈسٹرب کرے گا کہ گڈی سائیڈ تے کر۔ یعنی تسیں اپنی میکس سپیڈ تے جا رہے او، بالکل جیہڑی میکسیمم سپیڈ اے اوتھے جا رہے او، لیکن اوہ بندہ رانگ آ کے تہانوں کہے گا کہ گڈی سائیڈ تے کر۔ تسیں اوہنوں رانگ نوں اگے لنگھاؤن واسطے بھا جی اپنی گڈی سائیڈ تے کرو گے۔ ایہہ سارے پاکستان دے وچ نا جنی موٹروے اے، کیونکہ آپاں پاکستانی آں۔ ہن جیہڑا تے رولز دے نال چلے گا نا 120 سپیڈ دے اپر، اوہ جناب جی مینوں ایہہ نئیں کہہ سکدا کہ میں کراس کرنا، کیونکہ 120 دے اتے تسیں جا ای نئیں سکدے نا، ٹیکنیکل گل آ۔ ہن 140 تے جیہڑا آ رہیا اے، اوہ آ کے پچھے مینوں کہہ رہیا کہ بھئی سائیڈ تے کر گڈی۔ ایہہ زیادتی اے۔ آپ تے توں مطلب کر رہیا سسٹم خراب اپنا، ٹھیک اے جی۔ اتوں مینوں وی توں کہہ رہیا کہ توں سائیڈ تے ہو، میں رانگ آ رہیا تے رانگ آؤندیاں توں وی میری گل من کے توں سائیڈ تے ہو، مینوں وی لنگھا رانگ نوں۔ تے جدوں تسیں 140 تے 130 تے جاندے ہووو نا، جیہڑی مین گل میں کرنی سی سر، اودوں ایہہ ذہن چ رکھیا کرو کہ اسیں رانگ جا رہے آں۔ اوہ بندہ 120 تے جتھے جا رہیا، اوہ بالکل ٹھیک جا رہیا۔ اسیں وی 120، 120 تے جائیے تے اوہدے پچھے پچھے رہیے بس، ٹھیک اے نا؟ اسیں اگے نئیں جا سکدے، ایتھے دی لمٹ نئیں ہیگی۔ تے اگر تسیں لمٹ کراس کرنی اے تے سانوں اذیت چ نہ پاؤ، تہاڈی مہربانی اے۔ آپ سائیڈ تے ہو جاؤ۔ جتھے تسیں اک رول نوں توڑیا، جتھے پاکستان دے قانون نوں، اوتھے سر دوجا وی توڑو۔ آپ کھبے ہو کے پاسے لنگھو، آپ سجیوں لنگھو۔ جیہڑا 120 تے جا رہیا، اوہنوں پچھوں آ کے لائٹاں مار کے، ہارن مار کے اوہنوں ڈسٹرب نہ کرو، کیونکہ اوہ بالکل صحیح جا رہیا۔ اوہنوں کاہدی سزا وا کہ تسیں اگر غلط جا رہے تے اوہنوں کاہدی سزا؟ تسیں اوہنوں وی سزا دیندے جاندے اگلے بندے نوں۔ سمجھ آ رہی گل دی؟ اک تے گل ایہہ ہو گئی۔ دوسری گل سر ایہہ اے، راتیں میں اک ویڈیو بنائی سی، اوہدے چ بابا جی میرے نال سی۔ تھلے لوکاں نے بہت کہیا کہ، مطلب بڑا لوکاں نے پیار دتا کہ جانی بھائی، آپ ایسے، آپ اس طرح کرتے ہیں، آپ اس طرح کرتے ہیں۔ کہ اگر میں اک بندے نوں، اور بابا جی نوں 1000، 2000 روپیہ یا کسے نوں میں 2-4 ہزار روپیہ، 5000 روپیہ دینا نا سر، سر اوہ تسیں وی نال دیندے آ، بلکہ دیندے ای تسیں آ۔ میں تہانوں جینوئن گل دس رہیا، میں نئیں دیندا۔ اوہدی وجہ ایہہ اے کہ مینوں پیسے آؤندے نیں ایس چینل توں۔ ایہہ چینل مینوں پیسے دیندا تہاڈے واچ ٹائم دی وجہ توں، جیہڑا تسیں لوک دیکھدے او۔ تسیں لوک دیکھدے او، تسیں اپنا وائی فائی یا ڈیٹا موبائل تسیں اوہنوں کردے او یوز۔ اوہ ظاہری بات اے، اگر وائی فائی لگا اوہدے وی تسیں منتھلی پے کردے او۔ اگر تسیں ڈیٹا کیتا اے اپنا آن، ڈیٹے دے وی تسیں پیسیاں دے نال ڈیٹا کردے او۔ اوہنوں جناب اوہ تسیں ویکھدے او تے میرا واچ ٹائم تے مینوں پیسے ملدے نیں۔ یعنی اگر تے اوہ پیسے جیہڑے اگر میں کسے نوں دینا تے سر اوہ میں کلا نئیں دیندا، اوہدے چ تہاڈا ساریاں دا حصہ اے۔ اور جس طرح تسیں میرا کہندے جے نا کہ جانی بھائی بہت اچھے، آپ بہت اچھا کام کر رہے ہیں، اس طرح میں کہنا کہ سر آپ بھی بہت اچھا کام کر رہے ہیں۔ جناب، آپ لوگ ہی دیتے ہیں، صرف یہ ہے کہ آگے میں وہ ایک، مطلب جداں بندہ رکھیا ہوندا نا تسیں کہ آ لو بھین ایہہ ڈلیوری کر دیو، میرا اوہ کم آ سر۔ پیسے تہاڈے وی ہوندے نیں اور تسیں دیندے او، اور اللہ پاک تہانوں اوہدا اجر دے گا، رب تہانوں اوہدا بہت اجر دے گا۔ اور بالکل ایہہ نہ سمجھیا کرو کہ جانی دے رہیا جی اپنے کولوں تے جی واہ واہ جی جانی جی، اس طرح نئیں، واہ واہ تہاڈی وی نال ہونی اے سر۔ تے دو گلاں ہو گئیاں۔ تیسری سر گل ایہہ اے کہ شیمپو، شہد اور اچار۔ اچار تے خیر میں تہانوں دسیا سی کہ تھوڑا جیہا سی، اوہ ختم ہو گیا سی۔ استعمال جوگا 2-3 کلو، باقی سارا ختم ہو گیا۔ اوہ اسیں سیل وی نہیں کر رہے۔ شیمپو جیہڑا نا سیل زیادہ ہو رہیا۔ شیمپو دے بارے چ سر میں تہانوں ایہہ کہواں گا کہ شیمپو بہت سارے لوک جیہڑے نیں نا، اوہ ایہہ کہندے نیں جی کہ جی ایہہ کی اے، ایہدی بوتل کداں دی آ، ایہہ تے بالکل ایداں وا، ایہہ تے پتلا وا، ایہہ تے موٹا وا، ایہہ تے چھوٹا وا، ایہہ تے ایداں وا۔ مطلب ایداں دے لوک نا، اوہ ہاف لیٹر شیمپو لے کے اک بندہ اوہناں نوں جاندا دین ڈلیوری والا، تے اوہ ڈلیوری والے دسدے نیں جی کہ سر اوہ اگوں سانوں اس طرح اس طرح کہندے نیں۔ میں تہانوں جینوئن اک گل دس دیاں، اس توں بعد تہاڈی مرضی اے۔ اس شیمپو دے وچ کوئی کیمیکل نہیں۔ بہت سارے لوک ہن کہ اوہناں دیاں بوتلاں چوں نا پتے نکلن گے، یعنی کس ٹائم رہ جاندا نا کوئی ایسا کہ اوہ جیہڑی اوہدی چھنائی ہوندی اے، اوہدے چ کوئی تھوڑا جیہا رہ گیا یا کوئی پتا وچ چلا گیا یا کوئی بی چلا گیا ریٹھے دا، اوہ ٹینشن نہیں لینی، اوہ وچوں نکل سکدا۔ اوہ تسیں غور کرو گے تے اوہ جینوئن جیہڑیاں اک دیسی جیہڑی ہوندیاں نیں نا چیزاں، اوہناں دے اوہ ہون گے، ٹھیک اے جی۔ پلس دوسری گل ایہہ اے کہ ٹول پلازہ آ گیا، ٹول پلازے توں بعد میں تہانوں دسدا، اک منٹ ٹھہرو۔ لو جی ناظرین، welcome back, programme میں دوبارہ خوش آمدید، بلکہ ڈرائیونگ میں دوبارہ خوش آمدید موٹر وے پہ۔ اچھا جی، میں تہانوں کہہ رہیا سی شیمپو دا، تسیں ایہہ بالکل نہیں سمجھنا کہ شیمپو جیہڑا کوئی بہت زیادہ پتا نہیں جھگ کر دے گا، کوئی کیمیکل جداں کردے نیں نا۔ میں تہانوں جینوئن گل دساں، جیہڑے شیمپو اسیں بازاروں یوز کردے آں نا سر جی، اوہناں دے وچ جھگ واسطے علیحدہ مٹیریل، سمیل واسطے علیحدہ، کلر علیحدہ، اور اوہناں دے وچ بہت چیزاں پئیاں ہوندیاں نیں، ٹوٹل کیمیکل ہوندے نیں جیہڑے تہانوں ظاہری بہت سوہنی شائن دیندے نیں کہ جی واہ واہ واہ، کیا بات آ، لیکن اوہ تہاڈے والاں لئی، مطلب میں نہیں کہہ سکدا نقصان دہ اے، لیکن اوہ جینوئن ہربل طریقہ نہیں ہوندا۔ پتا نہیں ہن اوہ بڑی بڑیاں اچھیاں کمپنیاں نیں، میں وی کہہ دیاں جی اوہ نقصان دہ اے جی، نہیں۔ میں اپنے شیمپو والی گل کردا کہ سر ٹوٹل ہر چیز اوریجنل۔ تسیں ایہی سمجھنا کہ گھر نا اسیں آپ گھر بنایا اے تے اوہ چیزاں جو اوہناں دا پروسیجر ہوندا، اوہناں نوں پکا کے اگ تے ہر چیز اوہدی 15 توں 20 دفعہ، 20 دفعہ، چلو گنتی دے 20 دفعہ سر، ایہہ میں گارنٹی دینا ان شاء اللہ تعالیٰ، کیونکہ مینوں پتا میں اوہدے چ کوئی ایسی حرکت نہیں کر رہیا، کوئی ایسی چیز نہیں پا رہیا، اوریجنل چیزاں نیں ساریاں دیسی۔ 20 دفعہ، 20 دفعہ اوہ شیمپو تسیں یوز کرنا اے۔ اس توں بعد تسیں وال آپ اپنے فرق دیکھنا اے کہ ساڈے والاں چ کی فرق آیا۔ ہو سکدا تہانوں اوہ ظاہری فوراً شائن نہ دوے، تہانوں جناب جی اوہ اک بہت اچھی جیہڑی اک لک ہوندی اے، بڑی سافٹنس جیہی، اوہ نہ دوے، کیونکہ اوہدے وچ کچھ نہیں ہیگا ایسا کیمیکل وغیرہ۔ اوہنے اوریجنل طریقے دے نال ہی تہانوں، اوہنے تہاڈے والاں نوں ٹریٹ کرنا، اوہنے ٹھیک کرنا۔ اور ان شاء اللہ تعالیٰ، اچھا ہن کل دی میں اک مزے دی گل دساں۔ ہن ایہہ وی دیکھو نا تسیں سسٹم، کل اک بندے نوں شیمپو ڈلیور ہویا، اوہدا مینوں میسج آیا واٹس ایپ تے، 6 وجے اوہنوں شیمپو ڈلیور ہویا، ایہہ تے 2 وجے، دوپہرے 2 وجے اوہنوں شیمپو ڈلیور ہویا تے 6 وجے اوہدا میسج آیا، "بھا جی بیکار شیمپو آ، فارغ شیمپو آ۔" میں کہیا، "سر کی ہویا؟" "اوہنے میرے وال کٹ تے آ، اوہنے میرے وال،" کہندا، "سارے کٹ تے آ۔" میں کہیا، "یار میں ایہدے چ قینچیاں پیس کے نہیں پائیاں بئی تیرے وال اوہناں نے کٹ دتے۔" کہندا، "تہانوں مذاق سجھن ڈیا۔" میں کہیا، "یار توں کداں توں کہہ سکدا کہ ایہنے وال میرے کٹ دتے آ شیمپو نے؟ 2 وجے تینوں شیمپو گیا، 6 وجے توں کہہ، توں سارا رزلٹ وی بیتی بیتی کر دتی ہر چیز۔" لو کہندا، "میں تہانوں ویڈیو بنا کے بھیجدا، تسیں ویڈیو چ دیکھنا، ہن ویڈیو توں بعد گل ہوئے گی۔" میں کہیا، "سر ٹھیک اے۔" تے ناظرین، گل ایہہ اے، میں تہانوں گل دساں، کہندے نیں 100 سجن تے 1000 دشمن، کیونکہ 100 سجن تے 100 دشمن بہت پہلے دی مثال آ، اودوں اینے دشمن نہیں سی، تے ہن 100 سجن تے 1000 دشمن۔ کوئی وی بندہ کسے ٹائم we کوئی وادھا گھاٹا کسے دے نال ہو جاندا، اگلے بندے نے دل چ گل رکھی ہووے، اوہ شیمپو منگاوے، شہد منگاوے، اچار منگاوے، اوہ کوئی اوہدے لئی وڈا مسئلہ نہیں ہیگا کہ اوہ جان کے اک ویڈیو بنا دوے، "آہ دیکھو جی میں ایداں کیتا شیمپو دا تے ایداں کرتا۔" حالانکہ اسیں اینا شیمپو ویچیا، اس کلے بندے دی ایہہ گل بات ہوئی اے، باقی کسے بندے دا کوئی لامھا، کوئی کلیم کسے چیز ولوں نہیں آیا۔ اچار تے سر، مطلب کہ جس بندے نے اچار لیا نا، اس توں بعد اوہنے کہیا، "یار ہور"، لیکن اوہ ہے نہیں، اوہ نیکسٹ سیزن پاواں گے۔ شہد جیہڑا، ایہدی پوری گارنٹی اے، اک نمبر چھوٹی مکھی دا شہد۔ اوہ پرسوں چوتھ اک بندے نوں دین گیا، اوہنے بوتل ویکھی۔ ہن میں تہانوں پہلے کہیا سی یار، بوتلاں نہیں میں بنوا رہیا، مینوں فیر مجبور ہو، میں سوچدا یار اوہ فیر صحیح کردے نیں کہ جو دکھتا ہے وہ بکتا ہے۔ یعنی اک بندے نے ناقص جیہی چیز بنا کے اوہدی پیکنگ بہت اچھی کر لئی، اوہدے سٹیکر بڑے اچھے لا تے، اوہدے 3D effect والے سٹیکر لا تے، اوہدی بوتل بڑی میں، تے تسیں کہو گے یار ایہہ بہت اچھی چیز اے۔ اوہ فیر مطلب ٹھیک رہندا نا، کئی لوکاں دی سائیکی بنی ہوندی اے بوتل دی۔ اوہ شہد دین گیا، ادھا کلو شہد سمپل بوتل دے وچ سی نارمل، جیویں تہاڈے کول کلو شہد آ تے کوئی تہاڈا دوست منگ لوے تے تسیں اوہنوں گھروں کوئی بوتل لبھ کے تے اوہ چ پا دیندے۔ ایہی حساب آ سر میرا۔ اوہ تہانوں میں ایداں اوہنوں بھیجیا، ایہہ کی اے جی، ایہہ تاں بوتل ای فارغ آ، ایہہ کداں دا شہد آ، ایہہ تاں دو نمبر آ۔ میں منڈے نوں کہیا، میری ایہناں نال گل کرا۔ اوہ گل کیتی، اوہ فیصل آباد دے سی۔ میں کہیا، سر، تسیں کس طرح کہہ سکدے دو نمبر؟ بھاویں نا بوتل ای بالکل لگ رہی۔ میں کہیا، بوتل نہیں تہانوں پسند آئی؟ ہاں جی۔ ایہدے تے سٹیکر نہیں لگا؟ ہاں جی۔ کوئی ایہدا ڈھکن ایڈا اچھا نہیں؟ ہاں جی۔ تے میں کہیا، تسیں شہد کداں کہہ تا وی دو نمبر آ؟ نہیں جی، اوہ دیکھن نوں نہیں صحیح لگ رہی۔ میں کہیا، یار، بوتل تے، اچھا، میں کہیا، چلو دو نمبر آ، اچھی بوتل چ پا دیاں تے من لو گے؟ نہیں سر۔ اوہ خیر، اوہنے اس چکر چ لے لیا کہ جانی نال گل ہو گئی، لیکن مطمئن نہیں ہویا۔ بہرحال، گل ایہہ ہے کہ ناظرین، میں کوئی ایہہ بہت بزنس یا کوئی یہ وہ یا اوہ نہیں کر رہیا۔ سارے دو چیزاں نیں جیہڑیاں مینوں پتہ ہے کہ ایہہ چیزاں اوکے نیں، میری گارنٹی ہے۔ میں اودھر وی اک گل کہی سی کہ یار، تہانوں لوکاں نوں میں بڑے سالاں دے وچ اپنے نال جوڑیا ہے، محبت دے نال جوڑیا ہے۔ میں ایہو جیہی چول نہیں مارنی کہ میں 200-400 روپیہ یا مطلب چلو جنے وی لا لو، زیادہ توں زیادہ وی، تے میں اوہدے چکر دے وچ آ کے تے میں تہانوں، یار، دوسری گل ایہہ ہے یار، میں اک چیز ناقص دیاں تہانوں، تسیں اوہنوں یوز کرو، اوہ تہانوں نقصان دیوے، تے میں کتھے گیا؟ میں تے گیا نا سر۔ میری تے جیہڑی اک گل بات جیہڑی بنی اے کہ میری زبان تے لوک پیسے خرچ دیندے نیں، چیز لے لیندے نیں، ایہہ تے میری گل اے نا، میری پروڈکٹ دی۔ میں کسے دکان تے وی جاواں، جس طرح ڈاکٹر سوسے برگر سی یا کوئی ہور جنہاں دا میں جا کے دسدا سر، اوہ وی میرے کہن تے تسیں اوہ چیزاں تے چلے جاندے او، اوہناں جگہ تے چلے جاندے او، چیزاں خرید لیندے او۔ تے میں ایڈا بیوقوف نہیں ہیگا کہ میں اس جیہڑی میرا اک یقین اعتماد بنیا، ایہنوں میں چند پیسیاں دی خاطر جیہڑا نا ایہنوں میں، ہاں جی، سمجھ گیا نا، اوہ میں کر لواں۔ لہٰذا اچار تے خیر پسند کیتا ای گیا، بہت اچھا رزلٹ سی، شہد وی بہت اچھا ہے۔ شیمپو دے بارے صرف میں کہواں، کیونکہ شیمپو پیور دیسی ہربل آ، بہت زیادہ کوئی یہ نہیں کہ وہ نہیں، کوئی لش پش نہیں۔ اوہدے بارے چ تھوڑا جیہا مارجن ایہہ رکھو شیمپو دے بارے چ کہ شیمپو کم از کم 18 توں 20 دفعہ یوز کرن توں بعد اپنے والاں چ ہتھ لانا، والاں دی گروتھ دیکھنا، والاں دی موٹائی دیکھنا اور وال دیکھنا کہ کیسے لگ رہے نیں، فیر میرے نال گل کرنا۔ اک واری والا شیمپو نہیں ہیگا ایہہ کہ وی اکو واری تسیں لاؤ تے بلے بلے کرا دیوے۔ تسیں آپ سوچو کداں ہو سکدا ہے، کس طرح ہو سکدا سر کہ تہاڈے اگر وال گر رہے نیں، اوہناں چ کوئی پرابلم آ، اکو واری شیمپو لا کے اوہ ٹھیک کر دینے، ایداں تاں نہیں ہو سکدا۔ اور ایہہ تسیں ذہن چ رکھو کہ اوہدے چوں کوئی دانا، کوئی بی، کوئی اوہدے چوں پتا، اوہ کسے چیز دا ماڑا موٹا نکل سکدا ہے، کیونکہ اوہ پیور گھر دا بنیا۔ اور سر، مزہ آئے گا، تسیں جیہڑے لوک شیمپو خرید رہے نیں نا، اگر اوہناں نے اک واری لایا تے اوہ نراش نیں نا کہ یار ایہہ کی تے کچھ وی نہیں، اک واری نہیں، اوہنوں یوز کرو، اوہنوں ریگولر یوز کرو، اوہنوں 15-20 دن، مہینے دے وچ وچ تہانوں اوہ واضح فرق دسے گا انشاءاللہ۔ بس ایہہ دو تن گلاں میں تہاڈے نال کرنیاں سی۔ خوش رہو۔ پتہ ہوئے گا تہانوں آ، تسیں ہن ایہہ نہ کہنا کہ وی لے شوخیاں مارن ڈیا، ساڈے کول تے اپنے کوئی گڈی، لیکن مینوں تے مارن دیو نا شوخی بھین، تہاڈی مہربانی۔ میں پہلی واری کروز یوز کر رہیا۔ آؤ وی مزدا، لے وی مزدا ای آ گیا یار اج تے۔ اور ہسدے وسدے رہو، خوش رہو یار، لو you, thank you. میں ذرا تھوڑی، کیونکہ ہن میں سپیڈ مارنی اے 200، 220 توں گھٹ میں نہیں جانا، تے کیونکہ تسیں ایویں ڈر نہ جاؤ وچ اوتھے بیٹھے ای گھر کہ یار ایہہ کی کر رہیا جانی۔ میں ہن اڈاؤن لگا گڈی نوں، تے انشاءاللہ تہانوں جلد پتہ لگ جائے گا۔ رات نوں ٹی وی تے آئے گا کہ موٹر وے پہ ایک کم عمر نوجوان 200 پہ گاڑی چلاتا پکڑا گیا، اور جب اس کی شناخت ہوئی تو پتہ چلا وہ مشہور یوٹیوبر سجاد جانی تھا۔ Day day day. اوکے جی، اللہ حافظ، thank you.